لو جی، ایس ویلے اسیں جہلم دریا توں لنگھ رہے آں تے بس ہولی ہولی سفر جاری اے۔ بھائی رفیق گڈی ذرا ہولی کر چھڈی اے اگے نالوں میرا خیال۔ تے دریا ہی نظارے تسیں ویکھ سکدے او دوواں پاسے۔ تے ایہہ جہلم دریا اے جی، ایتھے ہی بڑیاں داستاناں نیں۔ ایتھے جدوں سکندر یونانی آیا سی تے جہلم تے چناب والے ایریے دے وچ نا جی جناب گجرات والے تے پھالیہ، ایتھے زبردست جنگ ہوئی سی تے پنجابی سورما راجہ پورس نے ایہہ اوہدی اٹ نال اٹ وجا دتی سی۔ سکندر یونانی دی فوج نوں، جیہڑا کہ دنیا فتح کرن ٹریا سی تے باقی دنیا نے فتح کر لئی، مگر پنجاب فتح نہ کر سکیا۔ تے باقی فیر شاعر نے اس لئی کہیا سی، ڈٹھے کئی ملک اندر جاگ تے خواب، نہ ڈٹھا مثل حسن آباد پنجاب۔ عجب پنجاب ہر ملکوں نیاری، بہشتاں وچ حوراں نوں پیاری۔ تے دیساں وچوں دیس پنجاب اے سجنو، جیویں پھلاں وچوں پھل گلاب اے سجنو۔ تے پنجاب دیاں ریتاں روایتاں، ایتھوں دے ٹھنڈے تے مٹھے پانی، تے ایہہ تسیں ویکھ سکدے او دریا وگ رہیا اے۔ ایتھے وگدیاں ٹھنڈیاں نہراں نیں، ایتھے وگدیاں ٹھنڈیاں نہراں نیں، ایتھے رکھاں دیاں ٹھنڈیاں چھاواں نیں۔ تے ایہہ ویکھ سکدے او اسیں جہلم توں لنگھ رہے آں، دریائے جہلم توں۔ تے اس توں بعد اسیں، ایہہ لکھیا اسسٹنٹ کمشنر جہلم۔ تے اسیں اپنی منزل ول ودھدے جا رہے آں۔ ساڈی منزل اے گجر خان، پیرزادہ احمد شاہ بخاری، جیہڑے موڈھی تے چیئرمین نیں ویہڑا پیر محمد شاہ دے، اور حضرت سلطان العارفین پیر سید محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ، جنہاں دا آستانہ وی گجر خان دے اندر موجود اے، اور آپ دے ناں تے بنائی گئی تنظیم، جیہدے موڈھی تے چیئرمین جناب پیرزادہ احمد شاہ بخاری نیں۔ اور اسیں اج اوہدے ورھے وار اکٹھ دے وچ شرکت کرن لئی جا رہے آں۔ تے اج بڑیاں سوہنیاں گلاں ہون گیاں تے جناب والا عارفانہ گلاں، صوفیاء دیاں گلاں، بابا جی پیر محمد شاہ صاحب دیاں گلاں، پنجاب دیاں گلاں، پنجابی دیاں گلاں۔ تے کیا بات اے جی، سارے بیلی سجن متر پیارے نال نیں۔ تے ایہناں نوں تسیں ویکھ سکدے او ویڈیو دے اندر، سوہنے سوہنے کپڑے پائے نیں، پیارے پیارے کپڑے پائے نیں۔ ایدھر جناب بھائی رفیق فوج توں ریٹائر ہو کے مطلب ہنے وی ایکٹو بندے نیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ کڑیال وی موجود اے جی، ایہہ جیہڑا چوک آ گیا اے۔ خیر، جہلم گیریژن تے ایہہ جناب اسیں ایتھوں لنگھ چلے آں تے تسیں دیکھ سکدے او ماشاءاللہ زبردست نظارے نیں۔ نئیں ریساں دیس پنجاب دیاں، نئیں ریساں دیس پنجاب دیاں۔ ایتھے جناب دلہ بھٹی ورگے سورمے نیں، نظام لوہار ورگے بہادر نیں تے بھگت سنگھ ورگے انکھ دے پکے نیں۔ تے جناب ایتھے رائے احمد خان کھرل شہید ورگے سورمے نیں، جنہاں انگریز دی اٹ نال اٹ وجا چھڈی سی۔ تے ایتھے جناب گجر خان دے اندر وڈے وڈے صوفی درویش نیں، پیر محمد شاہ بخاری نیں۔ تے راولپنڈی، پنجاب دی خوبصورت ڈویژن، راولپنڈی ڈویژن، ایتھے پیر سید مہر علی شاہ صاحب نیں، ایتھے جناب پیر محمد شاہ بخاری نیں، تے ایتھے ہی پیر شاہ براز چکوال توں نیں، جوگی جہلمی جہلم توں نیں، تے جناب پیر سید نصیر الدین نصیر شاہ صاحب گولڑوی نیں۔ کیا بات، نئیں ریساں جناب راولپنڈی ڈویژن دیاں۔ تے ایتھے جناب جہلم، ایتھے اٹک اے، ایتھے سندھ دریا وی وگدا اے، جیہنوں اباسین وی آکھدے نیں۔ تے کیا بات اے جی، نئیں ریساں دیس پنجاب دیاں۔ ایتھوں دے واسیاں دی زبان پنجابی، پنجابی تے فخر کرن والے، پنجاب تے فخر کرن والے، راولپنڈی ڈویژن، کیا بات اے۔ تے تھوڑی دیر تک جی انشاءاللہ اسیں اپڑ جاواں گے تے چھیتی اسیں اپنی منزل تے اپڑ کے اجلاس وچ تے اکٹھ وچ شرکت کراں گے۔ ویہڑا پیر محمد شاہ اور چیئرمین پیرزادہ احمد شاہ بخاری تے جناب جہلم توں وی جناب پروفیسر طلال احمد ہاشمی اسمار شیرازی صاحب وی آ جان گے۔ پشاور توں جناب انجینئر ظفر محی الدین وی آ جان گے۔ تے اللہ تعالیٰ چنگیاں کرے جی، کل دا بھلا، کل دی خیر۔